قبرستان دا چکر کدے کدے لگا کے آیا کرو. اتھے لکھاں انج دے ماما دے لال لیٹے نے جڑے کپڑے نو وٹ نہیں سن پہن دے سے. اج انہاں دا حال پوچھن والا بھی کوئی نہیں. اج انہاں دی گلی چ کسے نو یاد بھی نہیں کہ کدے اے بھی دنیا تے آئے سن. اتھے انہاں دے بس عمل نے تے او آپ صوفیاء فرماتے ہیں اپنی زندگی دا ہر دن آخری دن سمجھ کے گزاریا کر. پھر ویکھی تیری زندگی چ تبدیلی کیویں آندی. تے جے تینوں ساواں تے بڑا یقین ہے نا تے کدے نہر یا دریا دے پل تے جا کے بیٹھو تے او جڑا پانی پل دے نیچے تو گزردا نا اونوں اپنے سانس تے اپنی زندگی تصور کریا جے. تے ویکھیا جے بھلا او جڑا پانی ایک بار پل دے نیچے تو گزر جاندا کدے مڑ واپس آئے. اس طرح انسان دا جڑا سانس گزر جاندا کدے واپس نہیں آتا. ایک خزانہ انہوں قیمتی سمجھو انہاں سامان انہوں کسی اللہ دی یاد وچ گزار لو، کسی چنگے عمل وچ گزار لیا کرو.